دولر شریف کے عظیم ولی کامل میری مراد پیر طریقت رابر شریعت آل نبی اولاد علی ابو الفضل صاحبزادہ پیر سید سعید احمد المعروف حاجی پیر سرکار، آپ کے لخت جگر پیر سید غلام محی الدین شاہ صاحب بخاری سجادہ نشین خانقاہ عالیہ دائم الحضوری قصوری و خانقاہ عالیہ دولر شریف، آپ خانقاہ عالیہ کی طرف سے اپنا پیغام آپ تمام احباب تک پہنچائیں گے۔ محبت کا اظہار کیجئے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، تاجدار ختم نبوت، بلند آواز سے تاجدار ختم نبوت، خانقاہ عالیہ خواجہ دائم الحضوری قصوری، خانقاہ عالیہ دولر شریف، نعرہ حیدری، صاحبزادہ پیر سید غلام محی الدین شاہ صاحب بخاری۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمت للعالمین وعلى آلك وصحابك يا سيدي يا محمد الرسول الله صلی اللہ علیہ وآلہ وسلم۔ تمام میرے پیارے پیر بھائیوں، میرے بزرگوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ، اللہ رب العزت نے ایک مرتبہ پھر سانو جمعۃ المبارک دی اس خانقاہ شریف تے، جو ہر جمعۃ المبارک تے ایک تربیتی نشست ہوندی ہے، اس دے اندر سانو حاضر ہون دی، شامل ہون دی توفیق عطا فرمائی۔ اور یہ وہ مبارک نشست ہے جس دے اندر میرے شیخ کامل حضور خواجہ دائم الحضوری قصوری رحمت اللہ علیہ اور حضور خواجہ سید شبیر احمد شاہ قصوری رحمت اللہ علیہ آپ دا روحانی تصرف اور آپ دی نگاہ خاص موجود ہوندی۔ اس دے اندر میرا یقین ہے کہ جتنی بھی گفتگو، آواز نو اونچا کرا دے، جتنی بھی گفتگو اسی اس نشست دے اندر کرنے آئے، او کوئی پڑھی پڑھائی نہیں ہوندی یا او کو رٹی رٹائی نہیں ہوندی، بلکہ او گفتگو ایسی ہوندی ہے جیڑی کہ شیخ دی نگاہ دے نال، حضور خواجہ صاحب دی نگاہ دے نال، آپ دے کرم دے نال، او ایتھے ذکر ایسا ذکر اسی کرنے آئے جس دے اندر اللہ رب العزت دی وحدانیت اور حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا عشق، تمام صحابہ کرام دا ادب اور احترام اور انہاں دی محبت اور اہل بیت اطہار پاک دی مودت دا ذکر ایتھے ہوندا ہے۔ حضور علیہ السلام نے فرمایا کہ اے لوگوں، میں تم میں دو چیزیں چھوڑ رہا ہوں، ان دونوں کو تھام کے رکھنا، تم کبھی بھی گمراہ نہیں ہوگے۔ آپ نے فرمایا کہ ایک اللہ کا قرآن اور دوسری اہل بیت،
ان دونوں کو تھام کے رکھنا، تم کبھی گمراہ نہیں ہوگے۔ ان بڑے لوگوں نے سوچیا کہ حضور علیہ السلام نے اہل بیت دا تے قرآن مجید دا ذکر کٹھا کیوں فرمایا؟ تے سفر چلدا گیا کربلا دی زمین آ گئی، اور کربلا دی زمین تے جو اہل بیت اطہار پاک دا حضور علیہ السلام دے گھرانے نے اس ظلم و ستم اور اس تکلیف دے عالم دے وچ جس طرح قرآن پڑھیا، اوتھے آل رسول دا تے قرآن مجید دا تعلق ثابت ہو گیا۔ اور یقین کرو سادات کرام دے بارے سانو تا بڑا تعظیم اور ادب اور احترام دا درس ملیا ہے، بلکہ سلسلہ عالیہ نقشبندیہ دے بہت بڑے بزرگ حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ، آپ کو ایک میراسی آ گیا، تے وہ میراسی جڑا ہے انہیں آکھیا، انہیں آپ دے آستانے شریف تو شرک پور شریف تو قریب تو ہی پہلے ہی نیت کر لی کہ میں جا کے اپنا تعارف کراونا ہے کہ میں سید زادہ۔ خیر ہو گیا، انہیں جا کے دسیا کہ جی میں سید زادہ، تے حضرت میاں شیر محمد شرک پوری ذات دے ارائی آن تے پورے اللہ دے ولی آن اور سلسلہ عالیہ نقشبندیہ دے بہت بڑے بزرگ ہیں۔ آپ نے اس میراسی دی بڑی عزت و تکریم کیتی، بڑی تعظیم کیتی، اس نو نظر نیاز پیش کیتا، اس دی خدمت کیتی، پھر اس دے نال انہوں چھوڑن واسطے ٹور پے۔ اس مقام تک آپ اس دے نال چل کے گئے بڑے ادب دے نال، بڑے احترام دے نال، جتھوں انہیں نیت کیتی آئی کہ میں اپنا تعارف اے کراونا ہے کہ میں سید زادہ ہاں۔ اوتھے جا کے حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ آپ نے اس مقام تے جا کے انہوں آکھیا کہ لے بیلیا، اس تو اگاں تو میراسی ہے، اتھو تک تو میرے تے لازم آ کہ میں تیرا ادب اور تیری تعظیم کراں، تیرا احترام کراں، کیونکہ تو میرے آقا و مولا۔ حضور نے فرمایا کہ میری اہل بیت نال مودت کرو، اور مودت دی مثال علماء اس طرح دن کہ جس طرح ایک شخص کسے نال محبت کرے، مجھ پانی دے ویچ روے تے مجھ خوش رہندی ہے، مجھ نو پانی نال محبت ہوندی ہے، لیکن مجھ پانی چو نکل آوے تے مردی نہیں، اے مجھ نو پانی نال محبت ہے۔ تے مچھلی جدو پانی دے اندر ہوندی ہے وہ زندہ ہوندی ہے، تے جدو مچھلی پانی چو باہر آ جاندی ہے تے اس ویلے کی ہوندا ہے، مچھلی تڑپ تڑپ کے مر جاندی ہے۔ مچھلی نو پانی نال مودت ہے، اور مودت محبت تو اگلا مقام ہے۔ آپ نے فرمایا، حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ نے آپ فرمایا کہ میاں حضور نے میرے کولوں اور اپنی ساری امت کولوں اپنے اہل بیت دی مودت منگی ہے، تے مودت دا میں اس حکم نو سامنے رکھ دے ہویا، تو ہے میراسی میں جاندہ تیرے پیو دا دنوں ویاں، لیکن جتھو تو نیت کیتی ہے اتھو تک میں تینوں چھڑی جانا، تے تیری عزت اتھو تک کیتی جانا، کیونکہ تو اس مقام تو نیت کیتی آئی کہ تو سید زادہ ہے۔ لہذا حضور علیہ السلام دی آل پاک دی مودت
اور حضور علیہ السلام دے اہل بیت اطہار پاک دی محبت اے ساڈے واسطے انج ہے کہ اسی اس تو بغیر زندہ ہی نہیں رہ سکتے. اگے آ جاؤ حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ، حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ، حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ، مولا کائنات مولا علی کرم اللہ وجہ الکریم، آپ دے صاحبزادے امام حسن پاک علیہ السلام، آپ سارے خلفائے راشدین، یہ سب خلیفہ راشدین، اور انہاں تو علاوہ جتنے صحابہ کرام ہیں، اور صحابی وہ ہوندے جس نے حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نو ایمان دی حالت دے وچ سرکار دی زیارت کیتی، او صحابی ہے. تمام صحابہ کرام دا ادب، احترام، محبت، تعظیم اہل سنت تے اور تمام اولیاء کاملین دے جتنے بھی منن والے نے ساڈے اتے سب تے لازم ہے، فرض ہے، یہ ساڈے ایمان دا حصہ ہے. خلفائے راشدین دا مقام تا سب تو بڑا. پھر اس تو بعد جویں جویں جس صحابی دے بارے حضور علیہ السلام نے جو فرمایا، اساں اس حضور دے فرمان دے مطابق انہاں نو منیا. جو شان حضور نے مولا علی پاک دی فرمائی، اسی ان حضور مولا علی پاک نو منیا. جو شان حضور نے حضرت سیدنا صدیق اکبر پاک دی آپ نے بیان فرمائی، اسی حضرت سیدنا صدیق اکبر پاک نو بھی حضور دے اس ہر فرمان دے مطابق منیا جو حضور نے آپ دے بارے فرمایا. اور حضرت سیدنا عمر فاروق نو بھی اساں اس طرح منیا جس طرح میرے آقا و مولا علیہ السلام نے فرمایا آپ دے بارے، اساں آپ دے فرمان دے مطابق ہی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ نو منیا. اسی طرح حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ اسی آپ نو بھی اویں منیا جویں جویں حضور نے آپ دیاں شاناں بیان کیتیاں اور آپ دے بارے. اور آپ تا ذوالنورین بھی ہیں، آپ نو تا حضور علیہ شرف حاصل ہے کہ آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں دو صاحبزادیاں آپ دے عقد دے وچ موجود رہیاں، آپ دے حرم دے وچ موجود رہیاں. لہٰذا یہ ساڈا عقیدہ ہے. اور اولیاء دے بارے حضور خواجہ صاحب غریب نواز نے ہمیشہ فرمایا کہ اسی تمام اللہ دے ولیاں دا احترام کرنے آئے، تمام اولیاء کاملین دا احترام کرنے آئے، اور اسی انہاں دا ادب اور احترام کرنے آئے. ساڈا عقیدہ ہے. میرے پیر بھائیو، اس خاندان جیڑا خاندان اج ایتھے دین دی خدمت کردا پیا ہے، میں اپنے آپ نو کدی صاحبزادہ یا پیر زادے تو اپنے آپ نو متعارف نہیں کروایا. میں ہمیشہ تو ایک گفتگو کرنا کہ میں اس عظیم سلسلہ عالیہ دا ایک معمولی اور ایک ادنا اور ایک حقیر جیا خادم ہاں. میری حیثیت میں سمجھنا خواجہ صاحب دے سلسلہ عالیہ دے اندر اس طرح ہے جس طرح ایک لانگری دی حیثیت ہوندی ہے، اور میں سمجھنا کہ ایتھے بطور ایک لانگری ہی میری خدمت اگر قبول ہو جائے تو میرے واسطے ذریعہ نجات ہو جائے گی، اور میرے شیخ کامل دی رضا دا ذریعہ بن جائے تو میں سمجھنا اس تو بڑی میرے واسطے کوئی سعادت نہیں ہے. اور میں یہ عرض کردہ پیا کہ حضور خواجہ سید شبیر احمد شاہ قصوری رحمت اللہ علیہ اور حضور خواجہ دائم الحضوری قصوری رحمت اللہ علیہ آپ نے سانو مشن کی عطا فرمایا. سانو آپ نے مشن عطا فرمایا ہے تبلیغ دین اور خدمت خلق دا.
سانو آپ نے مشن عطا فرمایا ہے کہ او تبلیغ کیتی جائے جس دے اندر عشق مصطفیٰ دی خوشبو ہوئے، او تبلیغ کیتی جائے جس دے اندر اہل بیت اطہار پاک دی مودت شامل ہوئے، او تبلیغ کیتی جائے جس دے اندر تمام خلفائے راشدین، تمام صحابہ کرام، امہات المومنین دا ادب اور احترام اور آپ دی محبت شامل ہوئے۔ اے سانو تبلیغ دا انداز دتا گیا، اور اولیاء کرام، اولیاء کاملین الحمدللہ یہ سلسلہ جو اولیاء دے فیضان والا ہے، یہ سلسلہ جس دے اندر برے صغیر پاک و ہند دے اندر جس طرح حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ نے آپ نے لکھاں ہندوانو مسلمان فرمایا، آپ نے حضور داتا علی حجویری، آپ نے جس طرح ویکھو لاہور دی مثال ویکھ لو، آج اولیاء دے بڑے منکر موجود ہیں اور کئی لوگ آندے بابے تے شاہی کوئی نہیں، دنیا دے بڑے بڑے ہندوستان دے بڑے بادشاہ تے بادشاہ زادیاں تے اگاں انہاں دیاں بیٹیاں لاہور دے اندر دفن ہیں، لیکن کسے دی مزار تے نہ کوئی دیا ہے نہ کوئی حاضری دیون والا ہے، بلکہ انہاں دے مقبرے سوائے داتا علی حجویری دے مزار تے، حضور داتا صاحب دے مزار تے پورے مزدور جڑے کہ لاہور دے اندر جنہاں بیچاریاں نو رون نو جگہ نہیں ملدی، کھاون نو کوئی شے نہیں ملدی، سارا دن محنت اور مزدوری کرن تو بعد انہاں کول اگر کوئی آسرا ہے تے او حضور داتا صاحب دے در اقدس دا آسرا ہے۔ وہ شام نو جاندے ہیں آپ دے سینے مبارک دے اندر، وہ جا کے سوں بھی جاندے ہیں، اوتھے انہاں نو کوئی نہ کوئی دودھ پیواون والا آ جاندا ہے، کوئی لنگر کھواون والا آ جاندا ہے، کوئی شربت پلاون والا آ جاندا ہے، اور حضور داتا علی حجویری دا جڑا لنگر بھی چلدا پیا ہے، آپ دا فیض بھی چلدا پیا ہے، اور آپ دے در اقدس تے دنیا ستی پئیے، کھاندی بھی پئیے، اور ہزاراں مزدوراں دا آسرا حضور داتا علی حجویری دا مزار اقدس میں۔ اسی طرح حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ، آپ دا مزار شریف اجمیر شریف ہندوستان دے وچ موجود ہے۔ ہندوستان دے اندر ایک آپ دے آستانہ مبارک تے بڑی وڈی دیگ ہے، اور وہ دیگ بہت وڈی دیگ ہے، اور وہ ایک دیگ نہیں کئی دیگاں وڈیاں وڈیاں ہیں۔ اونا دیگاں دے وچ جناب جنوں جیڑی کشے لبدی ہے، کسے نو چاول لب دین او چاول پا دیندا ہے، کسے نو گوشت ملدا ہے گوشت پا دیندا ہے، جو جس نو لبدا ہے او دیگ وچ پا دیندا ہے، اور او اتنا وسیع لنگر شریف تیار ہو کے جدو او پکدا ہے تے او لوگ کھاندین تے او ہندو بھی آ کے او لنگر کھاندین کہ اتنا ذائقے دار، خوشبودار، اتنا صحت والا، اتنا پیارا لنگر اسی کدوں اردوں کدی نہیں کھادا۔ اتھو دے جڑے ہندو ہیں او بھی حضور خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ دا لنگر شریف آ کے کھاندین، عیسائی بھی آ کے کھاندین، یہودی بھی آ کے کھاندین۔ تے اے سلسلہ اے اولیاء دی خدمت دا حضور خواجہ دائم الحضوری قصوری رحمت اللہ علیہ آپ دے کول قصور شریف وچ آپ کو ایک ہندو لانگری بھی موجود ہوندا، ایک سکھ لانگری بھی موجود ہوندا، ایک عیسائی لانگری بھی موجود ہوندا، آپ کو ہندو بھی آندے آن، سکھ بھی آندے آن، عیسائی بھی آندے آن، اور آپ کو لا کے اپنیاں تکلیفاں آپ نو پیش کرنیاں، آپ نے انہاں واسطے انہاں دی رہنمائی کرنی، انہاں نو اسلام دی دعوت دیونی، اور انہاں دیاں تکلیفاں تے مرم رکھنا، اور انہاں واسطے آپ نے دعا کرنی۔ اللہ پاک نے انہاں دی او تکلیفاں تے او پریشانیاں
وہ دور فرما دینیاں تے آپ انہاں واسطے انہاں دے مذہب دے لانگری نو آکھ دے آن کے میاں انہاں واسطے لنگر پکا دے. تے کئی لوگ آپ دے دستے مبارک تے انہاں نو نور ایمان او مسلمان ہوئے اور اللہ پاک نے انہاں دے سینیاں دے اندر نور ایمان پیدا فرمایا. اے مشن سانو ملیا ہے اور انہاں آستانیاں دے اندر انہاں اہل اللہ دی اے جڑے مبارک وجود انہاں زمیناں تے ساڈے کول موجود ہیں انہاں دے مبارک وجود دا صدقہ اللہ پاک نے او نظام ایتھے چلائے ہوئے ہیں او سلسلے ایتھے چلائے ہوئے ہیں جیڑا دی میں سن 2015 تو ایتھے سلسلہ عالیہ دی خدمت کردہ پیاں اور میں جس ویلے پہلے دن تو اے نظام دی خدمت میرے ذمہ آئی اور میں ہمیشہ یہی آکھیا کہ انشاءاللہ اللہ دے فضل و کرم دے نال ایتھے ایک ایسا وسیع لنگر خانہ قائم ہو سی جس دے اندر ہزاراں لوگ روزانہ لنگر شریف بھی کھا سن اور کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دی سنت پاک دا درس لے کے جا سن انشاءاللہ. اور انشاءاللہ ایک نال ایک عظیم یونیورسٹی قائم ہو سی اور انشاءاللہ یونیورسٹی تحالی نہیں بن سکی لیکن اکیڈمی ضرور بن گئی ہے. ایک پودا لگ گیا ہے اور انشاءاللہ میری زندگی میرے نال محبت کرن والیاں دی زندگی میرے نال چلن والیاں دی زندگی جو لوگ میرے نال نسبت رکھ دینے اس آستانہ شریف دے نال اس خانقاہ شریف دے نال نسبت رکھ دینے او بھی ساری زندگی اس نسبت نو اس مشن نو اپنی زندگی دا مقصد بنا کے کام کر سیں. اور مشن کیے تبلیغ دین اور خدمت خلق. ایک شخص نے مینوں آکھیا کہ حضور تبلیغ کرنا تاں فلاں جماعت دا کام میں. میں کہ جناب تبلیغ کرنا الحمدللہ ساڑے بزرگاں نے سانو اے مشن تبلیغ والا سانو عطا فرمایا ہے. میں کہ اصل تبلیغ دا کام ہے ہی ساڑا اور تاریخ دے اندر یہ ثابت ہوندہ ہے کہ جڑے لوگ تسی بیٹھے ہو تسی اپنے شجریاں نو پڑھو جڑے کوئی راجپوت ہیں جڑے کوئی جوئیے ہیں جڑے کوئی کھوڑ ہیں جڑے کوئی جناب ایتھے وینی وال بیٹھے ہیں جڑے ایتھے بیٹھے ہیں کاٹھیے بیٹھے ہیں بگیلے بیٹھے ہیں اپنے مراسیاں نو ساد کے اپنے شجرے پڑھو اور باپ دادے دیاں نسلاں نو پڑھ دے جاؤ جے کوئی توانو مسلمان کرن والا یا بابا فرید ہو سی یا بہاؤدین ذکریہ ملتانی ہو سی تے یا حضور داتا علی حجویری ہو سن تے یا سلطان باہو رحمت اللہ علیہ ہو سن یا خواجہ دائم الحضوری قصوری رحمت اللہ علیہ ہو سن اے اولیاء اور انہاں دے نال باقی تمام اولیاء کرام نے ہی ساریاں قوماں نو ایتھے کلمہ شریف پڑھایا. تے تبلیغ ساڑی تا ثابت ہے تو آڈے شجریاں تو ساڑی تبلیغ ثابت ہے اور اس تو بڑی تبلیغ دا ساڑا اسی یہ نہیں آکھ دے کہ تبلیغ کرنا کیونکہ ایک تبلیغ ایسی ہے جڑے کہ اپنے آپ نو مبلغ آکھ کے اپنے آپ نو متھے تے محراب بنا کے اپنے آپ نو جناب بہت بڑا تبلیغ دا دعوے دار سمجھ کے وہ تبلیغ کر دیں اور وہ اپنی تبلیغ دے اندر بے ادبی کر دیں وہ اپنی تبلیغ دے اندر جناب حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی محبت نو لوکاں دے دلائیں چکٹ دیں اور وہ اپنی تبلیغ دے اندر وہ جناب اہل بیت اطہار پاک دی بے ادبی کر دیں مولا علی کرم اللہ وجہ الکریم دی جناب وہ ذکر تے انہاں دے پیٹ وچ مروڑ آ جاندا ہے انہاں دے چہرے تے تنگی آ جاندی ہے وہ لوگ منافق ہیں اور انہاں دی تبلیغ جڑی ہے ان دی مثال یہ ہے کہ ایک فیکٹری اس طرح دی ہے جڑی کہ بدبو پھیلاندی ہے اور ایک فیکٹری وہ ہے جڑی خوشبو پھیلاندی ہے. وہ بدبو والی فیکٹری ہے جڑی کہ آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی محبت لوکاں دے دلائیں چکٹ دیئے اور الحمدللہ ساڑی تبلیغ تا ہوندی میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سٹیج تو ہیں. اسی تا تبلیغ کر دے ہی اور میں
ایک خرابی پیدا ہو گئی ہے, ایک خرابی پیدا ہو گئی ہے جیڑی کہ میلاد شریف دی محفل نو بڑا مہنگا کر دیتا گیا, اس دا طریقہ بدل دیتا گیا, اس دے اندر دنیاوی رنگ پیدا ہو گئے. اے بھی اہل سنت دے خلاف ایک بہت بڑی سازش ہے. میرا یہ مشن ہے, اور آج میرے نال الحمدللہ ساتھیاں دا اور بیلیاں دا اضافہ ہوندا جاندا ہے. انشاءاللہ میں اعلان کرنا کہ انشاءاللہ ہر یونین کونسل اور ہر پنڈ دے وچ اسی مرکز میلاد قائم کرنا ہے, اور اسی مرکز میلاد قائم کر کے اسی گھر گھر محفل میلاد مصطفیٰ کروانی ہے, اور محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نو اس طرح فروغ دینا ہے, اور محفل میلاد دا او رنگ دینا ہے کہ بھاویں 10 بندے بھی بیٹھے ہوویں, ایک پانی دے گلاس تے او درود و سلام پڑھ کے اور او جناب حضور علیہ السلام دیاں نعتاں ایک دو پڑھ کے تلاوت کلام مجید تو آغاز کر کے اور حضور علیہ السلام دیاں احادیث اور آپ دی سیرت پاک اور آپ دی محبت اور آپ دے عشق دی گل کر کے اور ایک اصلاح دا, ایک جناب محبت دا, آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت پاک دا اور اولیاء کاملین دے جناب طریقہ اور آپ دی انداز, جس انداز دے وچ انہاں حضور علیہ السلام دی محبت نو بیان کیتا, او بیان کر کے اور پھر جناب درود و سلام پڑھیں اور او پیغام درود شریف پڑھدے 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 جناب وہ اگے چلدے جاویں اور میلاد کردے جاویں. اور جناب اسی اس میلاد, اور یاد رکھنا میری گل, الحمدللہ سانو فخر ہے کہ اسی کسے کھالے بننے تے بھی بہ کے میلاد کرانگے, کیونکہ الحمدللہ میلاد شریف دا تعلق کسے امیر اور غریب نال نہیں ہے. اوتھے ساڈے حضور دی بارگاہ دے اندر ساڈے وسائل نہیں تولے جاندے, ساڈے خرچے نہیں تولے جاندے, بلکہ میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر ساڈے دل تولے جاندے. حضور ساڈے دلاں نو تول دین. حضور ایک ایک اپنے غلام دے دل دے اندر اپنی نگاہ خاص ڈال کے ویکھ دین کہ اس دل دے اندر میری کتنی محبت ہے, میرا کتنا عشق ہے, میرا کتنا ادب ہے. لہذا اے میلاد شریف, اے میلاد شریف, اے میلاد دے اندر اسی میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نو فروغ دینا. اور انشاءاللہ جدو میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں محفلاں ہوسن اور میلاد مصطفیٰ دیاں محفلاں اس انداز وچ ہوسن کہ بھاویں کوئی اپنے ڈیرے تے بیٹھا ہے وہ بھی روزانہ اپنا گھر دا روزانہ دے معاملات دا آغاز میلاد مصطفیٰ دی محفل تو کرے, 5 بندے بھی بہ کے تے کٹھے ہو کے ایک تلاوت کلام پاک کرے, دوسرا نعت پڑھے, تیسرا سرکار دی کوئی حدیث پاک سناوے, حضور دی کوئی محبت دی گل کرے, پھر سارے رل کے بہ کے درود و سلام پڑھیں اور اگاں ٹور جاویں ویکھ لویا ہے جس جگہ تے جاسو اللہ پاک رستے آسان کر دے. بلکہ الحمدللہ اسی عرصہ دراز تو پچھلے 9 سال تو تا میں گل کرنا نا, 9 سال تو تا میں اپنے پیر بھائیاں نو اے تعلیم اور اے تربیت دیندا آ رہا کہ بھائی جدو شادی بیاہ کرو, کوئی اس طرح دی خوشی دا موقع آوے تے مہربانی کرو میلاد مصطفیٰ دی محفل کرائی کرو. اے جناب اے گانا مہندی اے اپنی جگہ تے کام چیزاں اے جڑے کہ ہندوانہ رسمیں نو چھوڑ کے پہلے میلاد مصطفیٰ دی محفل تے پھر اس تو بعد اگے شروع ہو جاؤ اپنا نکاح اور جو ولیمہ دا سلسلہ ہے وہ کر لو, لیکن آغاز میلاد مصطفیٰ دی محفل تو کرو. اور الحمدللہ ساڑھے پیر بھائیاں نو کافی حد تک یہ شعور آیا ہے, اور انشاءاللہ مزید ساڑھا مشن ہی ہے اور اس تے اسی کام کرنا ہے. لیکن ہون ایک ضرورت ہے, ہون ایک معاملہ ہے, ہون ایک مسئلہ ہے کہ جناب ساڑھے بیلی تبلیغ واسطے نہیں تیار ہو رہے. آج قاری اختر صاحب نو میں بڑے محبت والے میرے پیارے ہیں, انہاں نو میں
ਇਹ ਹੁਕਮ ਦਿੱਤਾ ਹੈ ਕਿ ਜਨਾਬ ਇੱਥੇ ਹੁਣ ਤੁਸੀਂ ਡਿਊਟੀ ਦਿਓ, ਔਰ ਇਹਨਾਂ ਨੇ ਖਿਤਾਬ ਵੀ ਫਰਮਾਇਆ ਹੈ, ਔਰ इंशाअल्लाह ਇਹਨਾਂ ਦੀ ਮੈਂ ਡਿਊਟੀ ਲਾ ਦਿੱਤੀ ਹੈ ਕਿ ਜਿਤਨੇ ਵੀ ਸਾਡੇ ਪੀਰ ਭਾਈਆਂ ਦੇ ਜਿੱਥੇ ਵੀ ਕੋਈ ਖਤਮ ਹੋਏ, ਕੋਈ महफिल मिलाद शरीफ ਹੋਏ, ਮੈਂ क्योंकि ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਹੈ ਇੱਕ ਆਦਮੀ ਆ ਕਿਦਾਂ ਪਹੁੰਚ ਸਕਿਆ ਕਿਦਾਂ ਨਾ ਪਹੁੰਚ ਸਕਿਆ, ਇਹਨਾਂ ਦੀ ਮੈਂ ਡਿਊਟੀ ਹੈ ਕਿ ਜਿੱਥੇ ਮੈਂ ਨਾ ਪਹੁੰਚ ਸਕਿਆ ਇਹ ਜਾਸਣ, ਔਰ ਨਾਲ ਇਹ ਇੱਥੇ ਤਬਲੀਗ ਵਾਸਤੇ ਇੱਥੇ ਮੁਬੱਲਿਗ ਪੈਦਾ ਕਰ ਸਣ इंशाअल्लाह। और साड़ी तबलीग मीलाद मुस्तफ़ा दी फरोग और इश्क रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम नू फरोग देवन वास्ते साड़ी तबलीग है। और यकीन करो इन्हां दी मैं ड्यूटी ला दी है, इंशाअल्लाह तुसी अज तू अपने नाम लिखाओ जेड़े के अपने आप नू मुबल्लिग बनाना चाहते हो। जेड़े लोग याद रखना मेरे पीर भाइयों, याद रखना मेरे पीर भाइयों, असी बड़े फखर दे नाल ये गल करने आए कि जिस वेले हुजूर ख्वाजा दाइमुल हजूरी कसूरी दे जद्दे आला हुजूर ख्वाजा हाफिज गुलाम मुर्तजा कसूरी रहमतुल्लाह अलैह आप 5000 तालिब इल्मां नू पढ़ाया करदे आन ते उन्हां तालिब इल्मां दे विचों बुल्ले शाह ते वारिस शाह भी आप दे शागिर्द आन। अगर उदो 5000 आन ते अज अल्लाह दे फजल नाल इंशाअल्लाह 5 लाख अगर 5 लाख तालिब इल्मां वास्ते इदारे कायम करने ते इंशाअल्लाह 1 लाख मुबल्लिग पैदा करना। और दुनिया दे सारे काम एक पासे, दुनिया दे सारे मामलात एक पासे। इकबाल ने जेड़ा शेर पढ़ दिता, जेड़ा शेर सुना दिता, उसने आख्या की मुहम्मद से वफा तूने, की मुहम्मद से वफा तूने तो हम तेरे हैं, ये जहां चीज है क्या लोहो कलम तेरे हैं। गल याद रखनी है, जेड़े बंदे तबलीग वास्ते निकल सन, अपने आप नू मुबल्लिग बनावन वास्ते पेश कर सन, ओ लोग तबलीग वास्ते अपने आप नू वक्फ कर सन, अपने बच्चियां नू दीन दी तालीम वास्ते वक्फ कर सन। याद रखना एक गल मेरी, उन्ना कमली वाले आका मुहम्मद मुस्तफा नाल वफा करनी है, और जिन्ना हुजूर नाल वफा करनी है, इकबाल आंदा है ये जहां चीज है क्या लोहो कलम तेरे हैं। ए जहान, ए दुनिया जहान दे मकाम और मर्तबे और इज्जतां और जनाब हर तरह दी इज्जत और मुहब्बत जो जो कुछ भी तुसी दुनिया दे अंदर वेख सकते हो, महसूस कर सकते हो, ये जहां चीज है क्या लोहो कलम तेरे हैं। ए जहान इकबाल आखदा है दुनिया हर शै जो बंदा वेखदा है सोचदा है इस दुनिया दे अंदर ਇਹ ਤਾਂ ਜੂੰਗੇ ਚ ਲੱਭ ਜਾਂਦੀ ਏ, ਬਗੈਰ ਮੰਗਿਓ ਲੱਭ ਜਾਂਦੀ ਏ, ਇਹਦੀ ਤਾਂ ਗੱਲ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਇਹਦੀ ਤਾਂ ਔਕਾਤ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ। अल्लाह करीम लोहो कलम अता फरमा देंदा है। गल मेरी याद रखनी है कि शर्त इको है कि मुहम्मद से वफा तूने तो हम तेरे हैं। और मैं गुजारिश करसा अपने तमाम पीर भाइयां नू कि यार अल्लाह दे बंदियो गणी गुजर गई थोड़ी रह गई, ते जेड़ी रह गई ओनू अल्लाह ते अल्लाह दे रसूल दे हुक्म दे मुताबिक दीन इस्लाम दी तबलीग वास्ते, मीलाद मुस्तफा नू फरोग देवन वास्ते, इश्क रसूल नू फरोग देवन वास्ते, मुहब्बत मवद्दत अहले बैत नू फरोग देवन वास्ते, मुहब्बत सहाबा इकराम और अदब सहाबा इकराम और उम्महातुल मोमिनीन और औलिया कामिलीन दे फैज नू लैके चलने च असी जनाब इस तबलीग दे अंदर अपने आप नू वक्फ कर देविए।
اپنی باقی زندگی اس تبلیغ دے مشن تے لگا دیویے اور اپنی اولاداں نو قرآن پڑھن والا بنا دیویے. اور میں ایک گل پہلے بھی کر چکیا, دوبارہ پھر کرنا, میں نہیں آندا اپنے بچیاں نو ڈاکٹر نہ بناؤ, انجینئر نہ بناؤ, اپنے بچیاں نو کوئی دنیاوی علوم نہ پڑھاؤ, لیکن سب تو پہلے انہاں نو حافظ قرآن ضرور بناؤ, عاشق رسول ضرور بناؤ. اگر وہ حافظ قرآن پہلے ہو سی, عاشق رسول پہلے ہو سی, اس تو بعد اگر وہ ڈاکٹر بھی ہو سی تے کمال والا ہو سی, اگر وہ انجینئر بھی ہو سی تے کمال والا ہو سی, اگر وہ جج بھی ہو سی تے کمال والا ہو سی, اگر وہ فوجی بھی ہو سی تے چنگے ایمان والا ہو سی, اور بڑا دلیر اور بڑا ایمان والا ہو سی, اور اس دی پھر عام لوگاں نالو زیادہ اللہ کریم انہوں عزت عطا فرما دے گا. یہی مشن ہے, اے جناب نو میں سمجھا دیتا ہے, اور اس سے تے اپنے سارے وسائل بھی اس مشن واسطے, اپنے سارے زندگیاں, ساڑے ساہ, ساڑا مال, ساڑی دولت, ساڑی جان, ساڑی آل اولاد اس مشن واسطے وقف ہے, اور ایک مستقل طریقے نال ساڑی وقف ہے. اس تو علاوہ نہ سانو کوئی کام آمد ہے, نہ سا کوئی سوچنا ہے, نہ سانو کوئی آنا چاہیے. بس یہی وہ زندگی ہے جیڑی کہ دنیا دے اندر بھی عزت عطا کر دیئے, قبر نو بھی نور و نور کر دیئے, روز محشر بھی سرکار باں پھد کے آکھنا ہے کہ یا اللہ اے میرے غلام ہیں انہاں نو بھیج دے جنت دے اندر. اور جناب اللہ دے فضل نال جنت تا پھر بڑا چھوٹا مقام, اور اسی تا عاشق لوگ ہیں, اسی تا آنے ہیں کہ ساڑے واسطے تا جنت تو جنت ہے جس دے اندر سرکار دا قرب نصیب ہو سی. تو انشاءاللہ اللہ پاک سانو وہ جنت عطا فرماوے, اللہ تعالی عمل دی توفیق عطا فرماوے. انتظامیہ نو میں گل کرساں کہ بھئی رش وددا جاندا ہے تے تمبو تھوڑے ہیں, لہذا اگلے جمعے تے تمبو ودا دیو. اور تانوں پتہ ہے کہ میلاد مصطفیٰ سالانہ اور عرس مبارک آ گیا ہے. صلی اللہ علیہ وآلہ وسلم دی تیاری کرنی ہے. جڑا سب تو وڈا میلاد شریف ہے وہ اپاں 4, 5, 6 نومبر نو کروا رہے ہیں. اس میلاد شریف دے اشتہارات ہے لگے ہیں, اور اشتہار چھپ بھی گئے, درویش لے کے علاقے چ نکل دے بھی پین, اور تمام درویش جڑے اشتہار تقسیم کرنے والے کھڑے ہو جاؤ, کھڑے ہو جاؤ ایک پاس. اقبال نہیں ہے جی, تے اے اللہ دیتے ہوری کتھے ملک صاحب دے آ جاؤ. اے لوگ اشتہار لے کے میلاد پاک دے تواڈے کول حاضر ہو سن, انہاں نو تسی حسب توفیق جو لنگر دینا ہے او تساں اپنی محبت نال دینا ہے, لیکن اے تواڈے واسطے جو اشتہار لے کے او سن او دعوت نامہ ہونا ہے. اے دعوت نامہ تساں اگاں انہاں نو نال لے کے جا کے دیواونا ہے, اور اے دعوت نامہ تساں ہر پیر بھائی نو, ہر مسلمان نو, ہر پیار والے نو, ہر لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھن والے نو تساں اے دعوت نامہ میلاد مصطفیٰ دا دینا ہے. اور انشاءاللہ اے میلاد شریف 4, 5, 6 نومبر نو ہوئے گا, اور اللہ دے فضل نال اس میلاد شریف دا اپاں بڑا اہتمام کرنا ہے, اور اس دے اندر تساں ساریاں حاضر ہونا ہے, ساریاں لوگاں نو دعوت بھی دینی ہے, اور جنہاں تک اشتہار پہنچن او تا آوین بسم اللہ, جنہاں تک نہ پہنچ سکن ہے پیغام میرا زبانی تساں ساریاں اے پیغام اگے پہنچانا ہے. بیٹھ جاؤ. اور اگلی گل یہ ہے کہ بریگیڈیئر لیاقت صاحب ساڈے دائم الحضوری اسلامک فاؤنڈیشن دے بورڈ آف ڈائریکٹرز دے وچ ساڈے ممبر ہیں, اور ساڈے بڑے مخلص پیارے ساتھی ہیں. انہوں نے میسج دیتا ہے کہ جڑے ٹی بی دے مریض ہیں انہاں واسطے مفت علاج دا انتظام اسی کردے پے ہیں. تے ٹی بی دا انتظام جڑا ٹی بی دا جڑا مریض ہے یا جنہاں دے کو گھر والے ٹی بی دے مریض ہیں او ایتھے دربار شریف تے اپنا نام لکھوا دیویں, رائے فیصل صاحب نو لکھا دیویں, اور ایتھے دربار شریف تے درویش اقبال, مصطفیٰ, ملک لال یا باقی اللہ دتا یا باقی جڑے دفتر دے لوگ ہیں انہاں نو, قاری اختر صاحب نو, قاری حافظ طاہر صاحب نو اے اپنے نام لکھوا دیویں.
بلکہ ایتھے موجود حافظ طاہر صاحب نو اے نام لکھواویں تے قاری اختر صاحب نو، تسی بھی جڑے نام لکھانے نے انہاں نو لکھاؤ. تساں بھی نکلنا ہے علاقیاں دے وچ جتھے تانوں ٹی بی دا مریض ملے او تسی لکھاؤ تاکہ انہاں دے علاج دا انتظام مفت ہوئے گا، کوئی خرچہ نہیں ہوئے گا اور انہاں واسطے علاج انہاں دا انتظام ہوئے گا. اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے. اور اس میلاد شریف دی بڑی بھرپور دعوت نامے دینے تساں اور ساریاں شامل ہونا ہے. اور اس میلاد شریف تے خوشی دا مقام یہ ہے کہ 5.5 حافظ قرآن جڑے ہیں انہاں دی دستار فضیلت بھی ہونی ہے. اس شوق وچ میں زیادہ چاہنا کہ زیادہ تو زیادہ لوگاں نو دعوت ہوئے، زیادہ تو زیادہ پیر بھائی اس دے وچ شامل ہوویں. اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے. الرحمن الرحیم. اللہم صلی علی سیدنا و مولانا محمد و عطرتہ بعدد کل معلوم لک. یا رب العالمین، آج جمعۃ المبارک تے جتنے بھی دوست احباب میرے پیر بھائی تشریف لے کے آئے، میرے مولا کریم سب دیاں جسمانی روحانی بیماریاں دور فرما. جو بے اولاد ہیں انہاں نو نیک صالح اولاد نرینہ عطا فرما. جو کسے بھی مشکل پریشانی دے وچ مبتلا ہیں انہاں دیاں مشکلاں پریشانیاں آسان فرما. جو کوئی غم میں چاہے انہاں دے غم دور فرما. جو کوئی بھی کسے بھی تکلیف میں چاہے یا اللہ اپنے پیارے حبیب دا صدقہ انہاں سب دیاں تکلیفاں دور فرما. یا باری تعالی جو حاضرین میرے پیر بھائی بزرگ دوست احباب آج جمعۃ المبارک تے تشریف لے کے آئے، کوئی بھی نیک دلی مراد دل دے اندر لے کے بیٹھیں، میرے مولا تو دلاں دے حال بہتر جاننا ہے. سب دیاں نیک دلی مراداں اپنی پاک بارگاہ الہی دے اندر قبول و منظور فرما. یا باری تعالی کرم فرما، سانو سب نو دین اسلام دا خادم بنا. حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا سچا عاشق بنا. کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دی سچی غلامی نصیب فرما. کرم فرما میرے مولا کریم، نظر کرم فرما. گناہ گارم سیاہ کارم شفاعت یا رسول اللہ. خراب و خستہ و خارم شفاعت یا رسول اللہ. تو راسانی نہ شد پیدا، نہ در دنیا نہ در عقبا. تو ہی در گراں یکتا شفاعت یا رسول اللہ. شہاب کس نوازی کن، طبیبہ چارہ سازی کن. دوائے درد اسیانم شفاعت یا رسول اللہ. کسوری را حضوری کن، دوائے درد دوری کن. دلم تاریک نوری کن شفاعت یا رسول اللہ. وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و صحابہ اجمعین.